اللہ اکبر بل کے لیتی تھی گلہ کرتے ہوتے جا کے ایتھے گار کرو نا قرآن و حدیث میں ساتھ جو کنے کٹیا سورہ انفال میں سورہ توبہ کنے کٹی زناد بل کنے پاس کیتے لے تھے گلہ کرتے ہوتے جا کے نمبر کرنے واسطے گلہ کرتے ہوتے اسلام کے بارے ایتھے دسو نا اے سید جا بندے تھے میرے جے معذور لوگوں نے جیلہ میں کنے پایا جب ممتاز قادری پھٹے کنے لایا یہ ممتاز قادری گزرے میں نا حضرت فاروق اعظم تک بچتا ہی کوئی نہیں کہنا آتا ہے حضور اے بارس بیٹھے دین دے ہاں اسا کسی نے ویکھ کے کتنی گلاں کیتیاں کہ گردن رکھی رسول اللہ واسطے بھائی شالا بول دلاں کدی نہیں اندنا جی ہاں بالکل گل جی ہے ایتھے علماء نے کنے ہتھکڑیاں لائیاں ایتھے علماء دی تقریرا کنے بند کیتیاں اسلام فوبیا یورپ نو نہیں ہویا پہلے تہانوں ہویا ہاں جی اسلام دے خلاف پہلے تسی ایتھے حرکت کیتیاں 72 سال ہوئے تو کیڑے اسلام دا کام کیتا دسو سانو بنیا اسلام جی ہاں بڑے اسلام واسطے پاک اوتھے کہندی مذہب کو استعمال کرتا ہے میں کہ پہلے جا کے قائد اعظم دی قبر تے جا کے پوچھو مذہب نو سب تو پہلے قائد اعظم استعمال کیتا سب تو پہلے مذہب نو استعمال کیتا اقبال سب تو پہلے مذہب نو استعمال کیتا لیاقت علی خان سب تو پہلے مذہب نو استعمال کیتا عبد الرب نشتر سب تو پہلے مذہب نو استعمال کیتا مولانا عبد الحامد بدایونی سید ابو الاسناد قادری اس سارے مشائخ نے پیر صاحب سارے نے استعمال کیتا مذہب کی نعرہ لایا کیوں جی پاکستان کا مطلب کیا لبرل لیگ رکھ دے نا مسلم لیگ کیوں نہ رکھیا لبرل لیگ رکھ دے اوتے نا مسلم نے استعمال کر کے تسی گلاں دوسری کرتے ہو اس ویلے نام رکھنا سی نا لبرل لیگ تو میں پھر ویکھدا سی کیڑا پیر تہاڈے نال کھڑا ہوندا ہاں جی تے کیڑا عالم تہاڈے نال کھڑا ہوندا نارا تے تسی لایا پٹ کے رہے گا ہندوستان بن کے رہے گا پاکستان اور پاکستان کا مطلب کیا شیر و نائز لا الہ الا اللہ دی ضرب نہیں لانی مقبوضہ کشمیر تک آواز جائے او بچیاں تے او بچے تے او جوان تے بوڑھے اے نہ سمجھن پاکستانی سنتے نا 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 او پاکستان کا مطلب کیا